بھی ڈی تو بڑے مشکل ترین گزرن لیکن رمضان دا مہینہ بہت سونا تے رحمتاں تے برکتاں والا مہینہ ہے. اندے وچ اللہ تبارک و تعالی ظاہری طور تے انسان دے جسم دے وچ کمزوری تا پیدا تھیندی ہے لیکن حقیقت یہ جڑی کمزوری ہوندی ہے اطباء حضرات دی نگاہ دے وچ اطباء لکھ دین ڈاکٹر لکھ دین وڈے وڈے سرجن لکھ دین کہ جڑا سال دے وچ ایک مہینہ بندہ روزے رکھے نا اس بندے کو کدیں بلڈ کینسر اور کینسر جہیں موذی مرض نہیں تھی سکتی کیونکہ انسانی غذا ہے نا سارا سال بندہ کھاندے اسٹاک تھیندی ویندی رہندی ہے جمع تھیندی ویندی رہندی ہے ول اس کو ختم کرنا واسطے اللہ تبارک و تعالی نے بھوک دا نظام رکھے. آدھن بھی نبی علیہ الصلوۃ والسلام دا ہی فرمان ہے کہ بندے کو جے تک بھوک نہ لگے تک بندہ روٹی نہ کھاوے حالے بھوک ہوئے تے پہلے بندہ روٹی چھوڑ دے. اے سنت طریقہ ہے صحابہ کرام دا بھی حضور دا بھی. اندی وہیں کئی حکمتاں علماء نے لکھن اندی یہ حکمت بھی ہے کہ بھوک جڑے بندے لگدی ہے ایک بندے دے آزاد جسم دے وچ ایک ایجی جا بھی ہے جلے بندے کو بھوک لگدی ہے تے او آہستہ آہستہ ختم تھی وڑ لگ ویندی ہے. او خون دی یا گوشت دی ایک وافر مقدار ہوندی ہے او جیویں جیویں ختم تھیندی ویندی رہندی ہے. انسان دے وچ جڑی جسم دے وچ بیماری لگنی ہوندی ہے کینسر یا بلڈ کینسر اے اون بندے کو کدیں بھی زندگی چ نہ لگ سی جرال اتوں تک اپنی زندگی دے وچ لگاتار اپنی زندگی وچ رمضان شریف دے روزے رکھتا رہیا اسی. دوجی یہ زکوٰۃ جسم دے جتنے بیماریاں ہوں اللہ تعالیٰ ٹال دیں دے تے جڑا روزہ نہ رکھے اس کو تو ویسے بیماری کئی پاسوں گھیرا کاغر گندی ہے کہیں ویلے سر کو درد ہے کہیں ویلے ڈھڈ کو درد ہے کہیں بیاں بیماریاں. الغرض یہ سونا مقدس مہینہ اپنے اختتام کو ہے ویندا پائیں لیکن اندے لمحے لمحے دے وچ اللہ نے جڑا برکتاں رکھ یا نہ رحمتاں رکھیاں اساں مسلمان اس تو غافل بیٹھے ہیں.